اللہ دا تسی تے آ زلزلہ میں کے ہل گئے ہو اللہ دا تے زلزلہ ایک جگہ تے آیا ہے تے زلزلہ سام دے اندر آیا ہے تے زلزلہ صرف اور صرف ترکی دے اندر آیا ہے کچھ مکان تے عمارتاں زمین بہت سوچ دیاں وے کے ہل گئے ہو اللہ دا تے ایک دو جگہ تے زلزلہ آیا ہے تے جس دن اسی زلزلہ بڑا برپا کرانگے اللہ دا پوری کائنات دی زمین نو جھنجھوڑ کے رکھ دے میں تھوڑی جی ہلائی ہے ساری دنیا ہی ہل گئی ہے کسی ساڑھی واری نہ آ جائے ایتھے نہ آ جائے توبہ توبہ استغفر اللہ کر دے ہو نا ڈر گئی نا پوری کائنات اللہ دا جی ایک ٹکڑے نو ماڑا جیسی انج کیتا ہے جتنا اسی ساری ہلائی پھر دسو نبی پاک نے جویں جویں قیامت نیڑے آنی ہے موتاں بہت زیادہ ہو جانیاں نے کثرت اموات ہو جائے گی بندے بہتے مرن لگ پین گے نبی پاک نے موتاں دی کثرت ہوئے گی وبعد سنوات نبی پاک نے کچھ سالاں تو بعد جدو موت دی کثرت ہوئے گی تو نبی پاک نے زلزلے ہی زلزلے شروع ہو جان اللہ دا میں اپنے بندیاں تے ظلم نہیں کردہ اے بندے اپنیاں جانا تے آپ ظلم پہ کر دینے اللہ دا جدوں بھی میرے عذاب ہوں دینے او دی کوئی ریزن ہوں دیئے اللہ دا جدوں بھی میری پکڑ ہوں دیئے او دی کوئی ریزن ہوں دیئے اللہ دا ورنہ ساڑھے تو وڈا انصاف کرنے والا کون ہے اور کیڑا بندہ ترکی دے محول تو واقف نہیں ہے کیا ترکی یورپ ثانی نہیں ہے کیا اتھے عیاشی نہیں ہے فحاشی نہیں ہے شراب نوشی نہیں ہے عیاشی کرن لوگ ترکی جان دینے سیرہ کرن لوگ ترکی جان دینے بدماسی کرن لوگ ترکی دا سفر کر دینے عیاشی دے دل داتا فحاشی دے دل داتا جو تو کو اللہ تو دے رسول دا نام لے کے نافرمانی کرے پھر کائنات دے رب نو غضب آتا ہے ان الحمد للہ نحمدہ ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم والسماء ذات الرجی والارض ذات الصدع انہ لقول فصل۔ تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلی کلمے اللہ مالک العلم واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش، ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں فبدیاں تے اودی ہی ذات دلائی۔ انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلم دی مقدس معلّہ اللہ تے عرفہ کتاب دا ایک مقام میں رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بات میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، پیار، الفت انس دنال تشریف لے کے آئے ہو، اللہ سبنو عمل دی توفیق عطا فرما دے۔ رب ارض و سما نے اس کائنات نو بنایا ہے اور اس کائنات نو بنان دے اندر خدا کوئی مد مقابل اور ثانی نہیں ہے۔ والسماء بناء اللہ نے زمین نو چھت بنایا تے کلے نے۔ الم نجعل الارض مہادا اللہ نے آسمان نو چھت بنایا تے زمین نو اللہ نے بچھونا بنایا تے کلے نے۔ والجبال اوتادا اور اللہ نے زمین تے میخاں دی صورت دے اندر پہاڑ کھڑے کیتے نے۔ ساری دنیا رل کے بھی جڑیاں میخاں میرے رب نے لائیاں نے زمین نو ہلا کوئی نہیں سکدا، زمین نو تھر تھرا کوئی نہیں سکدا۔ لوگ آندھے نے سائنس فلاں ترقی کیتی ایسے ہو سکدا، کچھ بھی نہیں ہو سکدا۔ الم نجعل الارض مہادا والجبال اوتادا اللہ دا زمین نو ٹکایا بھی اسی ہیں تے میکھاں پہاڑ ایڈے ایڈے کھڑے کیتے نے۔ ساری دنیا رل کے ایک پہاڑ نہیں کھڑا ادھر کر سکتی، کھسکا نہیں سکتی۔ اللہ دا پر جڑی میت پڑی ہے والسماء ذات الرجی قسم ہے اس اسمان دی جتوں بارش آ جاندی ہے، اور والارض ذات الصدی اور پھٹن والی زمین دی قسم ہے، اور وہ زمین جتھوں پھٹ دی ہے پھر اتنے زلزلے آ جاندے نے۔ یہ میرے نظام ہے، میرے مالک دا نظام قدرت ہے۔ والارض ذات الصدع جدو زمین دے اندر دراڑاں پیندیاں نے وہ اللہ ہی پھر پوری زمین نو ہلا کے رکھ دیندا ہے، پھر زلزلے ہی زلزلے ہو جاندے نے، اور ویندیاں ویندیاں لکھاں اور ہزاراں دی تعداد دے اندر بندے دنیا تو چلے جاندے نے، اور آہو بقات ایک عجیب و غریب منظر ہوندا ہے، دل خراس منظر کہ بندہ ویکھے تے بندے دی روح کم جائے، اور ساڑھے واسطے نشان عبرت ہے۔ اور یہ بات ٹھیک ہے ترکی دے اندر زلزلہ مسلمانوں نو بڑی تکلیف ہے، بڑا دکھ ہے، پر سوچنے والی بات یہ ہے کہ رب کائنات
یہ زلزلے کیوں لے کے آندے نے؟ آخر زلزلے دی کوئی ریزن ہے؟ آخر زلزلے دی کوئی وجہ ہے؟ اللہ دا وما ہوا بظلام للعبید، اللہ دا میں تو اپنے بندیاں تے ظلم ہی نہیں کردا۔ اگر رب کائنات دا قانون قدرت ہے اللہ بندیاں تے ظلم نہیں کردا، پھر یہ آہو بقا کیسی ہے؟ آخر کوئی تے مسٹیک ہے، کسے گناہ دی تے سزا ہے۔ آؤ ذرا غور کریے آج سرکار مدینہ دی صحیح احادیث دی روشنی دے اندر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ آج صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لینا۔ اللہ دے نبی دی حدیث آج صحیح بخاری دے اندر، آج نبی پاک دی حدیث صحیح مسلم دے اندر، آج نبی پاک دی حدیث ابو داؤد دے اندر، نبی پاک دی حدیث ترمذی دے اندر، آج نبی پاک دی حدیث ابن ماجہ دے اندر، نبی پاک دی حدیث مسند احمد دے اندر۔ وَعَنْ أَبِي هُرَيْرَةَ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان نبی پاک دا پروانہ حضرت ابو ہریرہ دینے تیرے تے میرے محبوب پیغمبر نے فرمایا ہے آج سرکار مدینہ دینی لا تقوم الساعہ، میرے نبی آدھنے پروانے ہو انہی دیر تک جناب قیامت آنی کوئی نہیں حتی یکمز العلم، نبی پاک آدھنے جنہی دیر تک علم قبض نہیں ہو جائے گا، جنہی دیر تک علم اٹھ نہیں جاندہ قیامت نہیں آئے گی۔ نبی پاک آدھنے یتقارب الزمان، نبی پاک آدھنے جنہی دیر تک زمانہ قریب نہیں ہو جاندہ قیامت نہیں آئے گی۔ کی مطلب کہ وقت تیزی نال گزرن لگ جائے گا، سال انج گزرے جویں مہینہ پہ گزر دائے، مہینہ انج گزرے جویں ہفتے پہ گزر دینے، ہفتہ انج گزرے جویں دن پہ گزر دینے، وقت چو برکتی مک جاوے تے سرکار نے قیامت ادو آئے گی۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نبی آدھنے تکسر الزلازل، نبی پاک آدھنے کسرت نال زلزلے آؤں گے، نبی پاک نے جدوں زلزلیاں دی کسرت ہو جاوے، جدوں کسرت نال زلزلے آن لگ جان، اللہ دی مخلوق مرن لگ جائے، تعداد بھی کتھے پہنچ جاوے، تے نبی پاک نے قیامت دیاں نشانیاں ہوندیاں نے، قرب قیامت تے زلزلے آندے نے۔ ایک کوئی زلزلائی جڑا قیامت والے دن آن والا ہے، قیامت شروع کرن والا ہے، اللہ دا ادو بھی زلزلہ میں بپا کرانگا تے ہن بھی زلزلہ اسائیں بھیجن والے ہیں۔ اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا ہے، اللہ دا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا بِأَنَّ رَبَّكَ أَوْحَا لَهَا۔ اللہ دا تسی تیا زلزلہ میں کے ہل گئے ہو، اللہ دا تے زلزلہ ایک جگہ تے آیا ہے، ایتے زلزلہ شام دے اندر آیا ہے، ایتے زلزلہ صرف اور صرف ترکی دے اندر آیا ہے، کچھ مکان تے عمارتاں زمین بہت سوچ دیاں وے کے ہل گئے ہو۔ اللہ دا تے ایک دو جگہ تے زلزلہ آیا ہے، تے جس دن اسی زلزلہ بڑا برپا کرانگے اللہ دا پوری کائنات دی زمین نو جھنجھوڑ کے رکھ دے وانگے۔ اذا زلزلت الارض زلزالہا، زمین دے چپے نو بھی سکون نہیں ہوئے گا بلکہ پوری زمین ہل دی پی ہوئے۔ کائنات دے قرآن نے دسی آئی، عرش والے مالک رحمان نے دسے آئے، زمین دے اندر جو کچھ بار آ جائے گا وقال الانسان ما لہا، تے بندے آکھن گے زمین نو کی ہو گیا ہے، اے سارا
کچھ باہر سٹی جاندی ہے پوری حرکت دے اندر آ گئی ہے یومئذ تحدث اخبارہا نالے زمین خبرہ بھی دیندی ہوئے گی تیری خبر دے رہی ہے میری خبر دے رہی ہے اوندی خبر دے رہی ہے جنہیں غلط کامت گندیاں غلّاں کیتیاں نے ساریاں بول بول کے پی دس دی ہے بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا کیونکہ انہوں تیرے رب دا آڈر ہویا ہوئے گا تے پوری کائنات تے ہی زلزلہ آ جائے گا اللہ نے تھوڑی جی ہلائی ہے تو ساری دنیا ہی ہل گئی ہے کہ تو ساڑھی واری نہ آ جائے ایتھے نہ آ جائے توبہ توبہ استغفر اللہ کر دے ہو نا ڈر گئی نا پوری کائنات اللہ دا جت ایک ٹکڑے نو ماڑا جیسی انج کیتا ہے تو جتنا سی ساری ہلائی پھر دسو اذا زلزلت الارض زلزالہا اس دن کی ہوئے گا امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے انی دیر تک قیامت نہیں ہونی جنی دیر تک کثرت زلزلیاں دی ہو نہیں جانی بلکہ نبی پاک دی ایک اور حدیث سنا دیواں دارمی دے اندر مسند احمد دے اندر وَأَن مَسْلِمَةَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ دے کہ سرکار نے فرمایا وے بین ید بہتان شدید نبی پاک نے جویں جویں قیامت نیڑے آنی ہے موتاں بہت زیادہ ہو جانیاں نے کثرت اموات ہو جائے گی بندے بہتے مرن لگ پین گے نبی پاک نے موتاں دی کثرت ہوئے گی وبعد سنوات نبی پاک نے کچھ سالاں تو بعد جدو موت دی کثرت ہوئے گی تو نبی پاک نے زلزلے ہی زلزلے شروع ہو جان گے کدوں دیاں گلاں اگے کوئی بندے انہیں مارتے سی جنہیں ہون ریشو ہے پینڈ چ کدی کوئی ورلا ہوندا سی کوئی سال بعد اعلان سنی دا بھی فلانا مرے ان بچے کی جوان کی ٹھیک موڑ کوئی دن دسو جدن دو چاراں دا اعلان نہیں ہوندا دو چار دنیا چھڑ کے نہیں جاندے اور کثرت اموات ہوگی کہ نہیں روزانہ سنتے حادثے اتنے مرے فلاں مرے فلاں مرے اور زلزلے کتنی دنیا چلی گئی کثرت اموات ہوئی اور امام کائنات اگر غور فرما امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں سرکار مدینہ نے دسے آویں اللہ دا میں اپنے بندیاں تے ظلم نہیں کردہ اے بندے اپنیاں جانا تے آپ ظلم پہ کر دینے اللہ دا جدوں بھی میرے عذاب ہوندے نے او دی کوئی ریزن ہوندی ہے اللہ دا جدوں بھی میری پکڑ ہوندی ہے او دی کوئی ریزن ہوندی ہے اللہ دا ورنہ ساڑھے تو وڈا انصاف کرنے والا کون ہے حضرہ غور کرنا نبی پاک دی حدیث سرکار دا فرمان ابن ماجہ دے اندر نبی پاک دی حدیث مسند احمد دے اندر امام حیثمی نے مجمع الزوائد دے اندر شیخ البانی نے سلسلہ حدیث سیاہ دے اندر وَأَنْ أَبِي مالک العشری قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ آدھا میرے محبوب نے فرمایا لَيَسْرَبَنَّ نَاسٌ مِّنْ أُمَّتِي الْحَمْرَا يَسُمُّونَهَا بِغَيْرِ اسْمِهَا نبی پاک نے فرمایا عَلَىٰ رَؤُوسِهِمْ
بالمعازف والمغنیات. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے آوے نبی پاک اندرے ادو ہوندا ہے جدوں میرے امتی شرابی ہو جان گے, شراباں دے نام بدل بدل کے شراباں پین والے ہون گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے آئی کنجریاں نچدیاں نظر آن گیاں, گانیاں دے دل دادا نظر آن گے, رقص و سرور دے جناب پیروکار ہون گے. نبی پاک اندرے دی سرداری چے کنجریاں نچن تے کنجر نچن تے جناب شراباں چلن تے شراباں دے دور پہ چل دے ہون. نبی پاک اندرے جتے کنجریاں نچ دیاں نے, جتے موسیقی بج دیئے, جتے شراباں دے دور چل دے نے, سرکار اندرے یکسف اللہ بہم الارض, اللہ رب العزت انج دے لوکانو زمین دے اندر ہی دھنسا دے. سرکار اندرے عذاب ادو آندا ہے اور اللہ دے اپنے بندیاں تے ظلم ہی نہیں کر دی. باقی کسی بھی مسلمان تے عذاب آوے سانو تکلیف تے ضرور ہوندی. اگر ساڈے تے رب مہربان ہے تے کوئی اپنے چ نیک بندے ہے نے, اللہ سانو کچھ نہیں آکھیا, کوئی گل تے ہے, لیکن یہ بات یاد رکھو سرکار نے یکسف اللہ بہم الارض, اور نبی پاک نے فرمایا تے شکر ہے اللہ زمین چ تنساندا ہے. بلکہ امام کائنات نے فرمایا جعل اللہ قردۃ من الخنازیر, نبی پاک نے ہو سکتا ہے کہ اللہ انہاں دیاں شکلاں وی خنزیراں تے باندراں نال رلا دے. وہ تو نبی دی امت ہے تو شکر کرو, ورنہ اللہ دا تے زمین سے یہ جو ٹھوکے ہے اتو کوئی چیز ڈگدی زمین دھنس گیا ہے, اور وہ دی وجہ ہے. اور کیڑا بندہ ترکی دے ماحول تو واقف نہیں ہے؟ کیا ترکی یورپ ثانی نہیں ہے؟ کیا اتھے عیاشی نہیں ہے, فحاشی نہیں ہے, شراب نوشی نہیں ہے؟ عیاشی کرن لوگ ترکی جان دے نے, سیرا کرن لوگ ترکی جان دے نے, بدماشی کرن لوگ ترکی دا سفر کر دے نے. عیاشی دے دل دادا, فحاشی دے دل دادا, جدو کو اللہ تو دے رسول دا نام لے کے نافرمانی کرے پھر کائنات دے رب نو غضب آندا ہے. کافر دی تے گل نہیں چھڈو تے کافر ہے, ان دے نزدیک کڑی شراب حرام ہے, اور یہودی عیسائی نو چھڈو انہاں دے نزدیک کڑا موسیقی حرام ہے. تے ساڈے محبوب نے جس چیز نو حرام کیتا تسی حلال کرو تے رب پھڑے گا نہیں, اللہ دا عذاب نہیں آئے گا. اور بھائی سانو بھی رب کولو ڈرنا چاہیے, جے ویلا ہے اللہ کولو ڈر جاؤ, پتہ نہیں ہوندی پکڑ کتھے آ جائے. دسو تے صحیح نہ ذرا غور فرماؤ. امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے کسے مولوی دا فتوہ نہیں پیارد کردہ, کسے حضرت دی شیخ دی رائے نہیں پیارد کردہ, کسے امام دا قول نہیں پیارد کردہ, بلکہ نبی پاک دی حدیث پیا سنانا وا. سرکار آندے نے عذاب کدوں آندے نے, میرے نبی دی حدیث نے دسے آئی جتے شراباں پیتیاں جان اتھے اللہ دے عذاب آندے نے, جتے زنا دن رات ہوندا ہوئے اتھے اللہ دے عذاب آندے نے, جتے جناب موسیقی تے کنجریاں ویکھیاں جان اتھے اللہ دے عذاب آندے نے. اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسی عذاب کدوں آندا ہے. حدیث نبی پاک دی مستدرک حاکم دے اندر وعن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, النبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت عبداللہ بن عباس آنے نے اذا ظہر الزنا والربا فی قریت فقد احلوا بانفسہم عذاب اللہ. نبی پاک دیئے دوسری حدیث پیارد کر رہا ہوں. نبی پاک نے جتے ساری قوم سود خور ہوئے اتھے بھی عذاب آندا ہے. نبی پاک نے جتے ساری قوم زانی بن جاوے اتھے بھی عذاب آندا ہے. نبی پاک نے فقط احلوا بانفسہم عذاب اللہ. اللہ فرماتا میرے عذاب کدوں آندے نے, اللہ دے سلاب کدوں آندے نے, اے زلزلے کدوں آندے نے, ہنیریاں کدوں آندیاں نے, زمین چے بندے کدوں دھنس دے نے, جتے سود بھی عام ہوئے, زنا بھی عام ہوئے, جڑیاں چیزاں سرکار نے حرام کیتیاں نہیں او حلال ہو جاون. بلکہ پاک پیغمبر محمد الرسول اللہ نبی پاک دے دور چے زلزلہ نہیں آیا,
سرکار دا وجود ہے ایسی تے زلزلہ آیا ہی نہیں. حضرت ابو بکر صدیق دے دور تے زلزلہ پہلا زلزلہ آیا حضرت امیر المومنین حضرت عمر دے دور سے، اور حضرت عمر اتنے پریشان کہ رب خرے ساڑھے تے ناراض ہو گیا جو زلزلہ آیا ہے. پھر عمر ثانی تے بھی آیا. عمر بن عبدالعزیز خلیفہ وقت ان دے دور سے جدو آیا نا زلزلہ، انہیں کہا دو کام کرو. دو زلزلہ آیا تو انہوں نے کی کیا؟ دو کام کرو. حضرت توجہ فرماؤ. امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ کتب عمر بن عبدالعزیز فی زلزلتی کانت بالشام. انہاں دی زندگی دے اندر شام دے اندر زلزلہ آیا. انہاں لوکاں نو جناب تحریر کلی انج کرو نکلو تے صدقہ کرو خیرات کرو کیونکہ اللہ دا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلا. جڑے صدقہ دین دینی اللہ انہوں نے پاک کر دیندہ ہے. ہو سکتا ہے اللہ انہوں توڑے تے رحم آ جائے. اور انہوں نے ایک اور بھی حکم دوسری روایت سے جاری کیتا. جب انہوں نے زندگی سے زلزلہ آیا اپنے گورنرانوں تے متحدانوں لے کے کلیا انہاں سارے انہوں آکھو اچھی آواز نال او دعا پڑھن جڑی باب آدم نے پڑھی سی کہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. آنکھو ساری مخلوق نو یہ دعا پڑھو ربنا ظلمنا انفسنا. یا اللہ اپنے تے ظلم کر بیٹھے بڑے پاپ کر بیٹھے ہیں ورنہ زلزلہ کتوں آنا سی؟ وہ اللہ دی پکڑ کدوں آنی سی؟ عمر بن عبدالعزیز نے دو کام کرو ایک صدقہ کرو ایک دعا پڑھو گناہاں دی معافی مانگو. سارے پڑھو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ہو سکتا ہے اللہ نو تواڈے تے مہربانی کر دے. اسی سمجھنے کہ زلزلہ رک گیا تو رب جدو جھٹکا لاوے دل کرے جدو مرضی لا لے. اس مالک نو کون پوچھنے والا ہے؟ امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا میں گناہگار حدیثاں پہ عرض کرنا وا تو تے میں اے سن دے پیاں جڑے اس زلزلے دے اندر بوجھ تھلے آئے نے انہاں نو کچھ کڈی تکلیف ہوندی ہے. جنہاں دے معصوم بچے اکھاں دے سامنے تڑپ تڑپ کے مرے نے پوچھ کنا دکھ ہوندا ہے. جنہاں دیاں بیویاں جدا ہو گئیاں جنہاں دیاں بہناں جدا ہو گئیاں کسے دے ویر جدا ہو گئے تے کئی بچارے کلے ہی رہ گئے رون واسطے. دوجا ہے ہی کوئی نہیں کراں دے گھر نیس تو نابود ہو گئے. اللہ نے زمین دے اندر دھنسا چھڑے نے. میں آنا کہ سانو دی تڑپ بھی بڑی ہے دکھ بھی بڑا ہے درد بھی بڑا ہے پر میں دسنا کہ مسلمانہ دی بے عملی دا انجام کی ہوندا ہے. جدوں کو ساڑے پرا پٹڑیوں اترن تے پھر انجام کی ہوندا ہے. غلط راہ تے چلن تے پھر انجام کی ہوندا ہے. رب دی راہ چھڑیے تے انجام کی ہوندا ہے. نبی دی راہ چھڑیے تے انجام کی ہوندا ہے. قرآن تو ہٹیے تے انجام کی ہوندا ہے. حدیث تو ہٹیے تے انجام کی ہوندا ہے. صحابہ دی جناب بات تو ہٹیے تے انجام کی ہوندا ہے. تابعین دے کریکٹر تو ہٹیے تے انجام کی ہوندا ہے. نیکاں دی راہ چھڑیے تے پھر انجام کی ہوندا ہے. آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زلزلیاں تے عذاباں دی ریزن ہی اے وے وجہ ہی اے وے. اجے بھی یقین نہ ہوئے تے ایک اور حدیث سماعت فرما لینا. نبی پاک دی حدیث طبرانی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث شیخ البانی رحمہ اللہ نے سلسلہ حدیث سیاح دے اندر. ہون تے میڈیا ہے نا کلپ ویندے نے فلانی عمارت کیویں ڈگ رہی فلانی کیویں ڈگ رہی. یہ ویکھنا بڑا آسان کام ہے. جنہ تے قیامت صغرا گزری انہوں نے پوچھو اور جنہ تے قیامت ٹوٹی انہوں نے پوچھو.
میں کہا کہ دکھ دے اندر برابر دے شریک لیکن سبق حاصل کرو، سبق مقام عبرت جی اللہ او ٹکڑا ہلا سکتا ہے تو جدن ساڈا ہی لیا اپنے عمال تے غور کریے، اپنے کردار تے غور کریے، اپنے کریکٹر تے غور کریے۔ میں نا جی اسی پاکستانی بھاجی چنگے ہاں، ادھروں ساڈے ملک بھی اللہ دی سپرد ہویا پیا، دعا کرو اللہ حفاظت فرمائے۔ پوری دنیا ہی پریشان ہے، یہ جڑا حالت ساڈے ملک دی ہوئی بھی ہے بھی ساڈے تو زلزلے تو گھٹ کوئی نہیں، اتنی پریشانی ہے۔ دعا کرو اللہ اس ملک کو سلامت رکھے، اللہ اس ملک دیا حفاظتہ فرمائے۔ امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں، سرکار مدینہ نے فرمایا میں، وَأَنْ سَهْلٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، سہل بن سعدہ نے سرکار مدینہ نے فرمایا میں، آمنہ دلال نے فرمایا او میرے ویرات میرے دوستات میرے بزرگا غور کر، سرکار تو سچی گل کی دی ہو سکتی ہے، سرکار تو پکی گل کی دی ہو سکتی ہے، سرکار دی زبان چو جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے، سچ نکلدا ہے۔ میرے محبوبہ میرے یکون فی امتی حصفن و قذفن و مسخن قالوا یا رسول اللہ متا، نبی پاکاں نے میرے صحابہ جدو میرے امتی فتنیاں چے پینے نے قرب قیامت ہونی ہے، نبی پاکاں نے زمین چے تنسن دے واقعات بھی پیش ہونے نے، نبی پاکاں نے ادو قرب قیامت ویکھو گے شکلہ مسخ ہون دے واقعات بھی پیش ہونے نے، نبی پاکاں نے پتھر برسن دے واقعات بھی پیش ہونے نے۔ کنیاں گلاں آکھیاں نے زلزلے چ اللہ تینوں ہی شیاں بہا دیندا ہے، بھاجی زلزلہ آوے تینوں ہی شیاں بہا دیندا ہے۔ ایڈیاں اونچیاں جدوں عمارتاں ڈگدیاں نے پتھر ہی برسنا ہے بھائی، اتوں انج ہی سمجھو پتھر دی بمباری شروع، اور دوجی شے بھی اللہ بہا دیندا ہے، جڑے جڑے تھلے آندے نے شکلاں ہی مسخ پہچانیاں ہی نہیں جاندیاں۔ اور مسخ دی جڑی میں بات کر رہا سا نا بھی اللہ انہوں نے خندیر تے باندر بنائے، محدثین دے ہاں بھی ایسا تو نہیں ہوئے گا جڑے انہاں کماں تے چلے نے نا اللہ انہاں دی عادتاں ایجیاں بنا دیندا ہے۔ باندر ویکھ لو 24 گھنٹے نقلاں کردا نقالی کردا تے جڑے موسیقی شراب زنا چ پے نے وہ بھی پورے باندر ہی ہوندے نے، پکے باندر۔ وہ جڑے جڑے کنجراں نوں ویندے نے وال سٹائل ہو جا، پینٹ بوشت ہو جی، لباس ہو جا، باندراں تو گھٹ کی ہوندا ہے، ہر چیز ویسی کر رہے نہیں کہ باندر طرح کاپی کر دیں، باندر نو انج کرو کوئی کرتا ہے، باندر نو انج کرو کوئی کرتا ہے، چھے میں بھی باندر ہی بن گئی نبی پاک دی مخلوق، ہر کم کافراں والا کرتے ہیں۔ تے خندیر وہ تو بے حیائی دا وڈا ماسٹر ہے، تے سارے جڑے نکمے چ پے نے حیا ناں دی شے ہی نہیں رہ گئی، حیا مک گئی۔ تاں دے تے کسے دی بیٹی جا رہی تے مگر مگر ٹریا سڑکاں تے پھردے نے آوارا، اے خنزیراں والیاں آدتاں نہیں تے ہور کی ہے۔ غور فرماؤ آخری بات، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آئی، اور میں گناہگار عرض پہ کرنا میرے ویرا اللہ کو توبہ کریے، معافیاں منگیے، اللہ انج دی ازمائش ساڈے تے لے کے نہ آوے، اللہ ساڈے تے رحمت فرماوے تے سب مسلمانہ دنیا والیاں دیاں حفاظتاں فرماوے۔ نبی پاک نے پتھر برسن دے واقعات پیش ہوندے نے، بڑیاں عمارتاں ڈگن تے او بھی نقصہ پیش ہو جاندا ہے، شکلاں مسخ ہون دے واقعات پیش ہوندے نے، ایڈیاں بلڈنگاں تھلے بندے آون تے پہچانے نہیں جاندے، شکلاں ہی مسخ ہو جاندیاں نے، اور سرکاراں نے زمین چ دھن سندے واقعات پیش ہوندے نے، ایڈیاں بڑیاں جناب پلازے ڈگدے نے تے تھلے والے تے زمین دے اندر ہی چلے جاندے نے۔ امام کائنات دے پروانے آندے نے سونیا اے کدوں ہوے گا، شکلاں مسخ کدوں ہون گیاں،
اللہ دے نبی جی شکلہ مسخ کدوں ہون گیاں پتھر کدوں ورسن گے نبی پاک جی زمین تے کدوں تنسن گے تے سرکار مدینہ نے اذا ظہرت القینات والمعادف نبی پاک نے جتھے کنجریاں نچن لگ پمن نبی پاک نے جدو کنجریاں نچن گیاں تے موسیقی وجے گی تے راگ چلن گے تے گانے چلن گے تے شراباں حلال ہو جان گیاں تے نبی پاک نے ادو انج دے واقعات پیش آ جان گے تے سرکار دی گل سچی ہوئی ہے کہ نہیں بھائی اسی انہاں مسلمانہ دے غم دے برابر دے شریک ہاں لیکن انہاں ساڑے بھراواں بھی اپنی اصلاح کرنی چاہیے تھی سانو اللہ بندیاں تے ظلم نہیں کرتا بکیتیاں نو آپا پھڑے جانے ہیں اتھے جتنی عیاشی بدماشی کدی ترکی ویکھو نا عجیب ماحول ہے یورپ تو بھی اگے لنگے ہے مسلمان تو اللہ رب العزت سب نو سچا مسلمان بنائے بات جاری رہے گی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم